مولوی صاحب جو آکھا کہ انگوٹھے چومنا آدم علیہ السلام دی سنت ہے، لوگاں کا واہ جی سبحان آدم تے اے نہیں پوچھا کہ مولوی صاحب کو بھئی بھین بھرا دا نکاح بھی تو آدم علیہ السلام دی شریعت ہی چاہیے کہ اے سنت ہے آدم علیہ السلام دی، تو آدم علیہ السلام تا اپنی اولاد دی جڑی بچہ تے بچہ جمے ہا او دھی تے پتر دا کٹھا نکاح کرے او سنت ادا کر، ہن چپ کر بیٹھے ہو جی اے سنت انگوٹھے چومنا تو وہی تو آدم علیہ السلام دی سنت ہے بھین بھرا دا نکاح، تو سا تحقیق میں بلانا کرنی نہ ہوئی، تو سا یہ تو نہیں پوچھا مولوی صاحب کلمہ نبی دا پڑھ دیں تے دلیل آدم علیہ السلام دی دینا ہے، تو سا دسو نبی سونے دے ہوندے کہیں نبی دی شریعت چل سکتی ہے؟ وہ چاکھو چل سکتی ہے شریعت؟ جرا آپ صلی اللہ علیہ وسلم دے ہوندے پچھلے نبیاں دی شریعت کو چلاوے او کی میں آمنہ دلال دی شریعت تے چلنا لے، تو سا یہ نہیں پوچھا انگوٹھے چومنا آدم علیہ السلام دی سنت ہے، بھین بھرا دا نکاح تا آدم علیہ السلام دی سنت ہے، مولوی صاحب کیوں مٹھا مٹھا ہپ ہپ تے کوڑا کوڑا تھو تھو کیوں؟